السلام علیکم، یا علی مدد، آپ سے گزارش ہے کہ ہمارے چینل فروغ ازا کو سبسکرائب کریں اور اس بیل آئیکن کو لازمی دبائیں تاکہ آپ کو لیٹسٹ ازاداری کی ویڈیوز ملتی رہیں۔ زندہ و سلامت رہو میرا پاک اللہ۔ جی مودی اللہ کیڑا خریدا ہے؟ مودی چل مودی تے پڑھ پڑھ دے کے بندہ بن مودی تا ساڈا کشمیر، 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 بندہ بن اتھے مودی تک آواز جلدی جائے گی اس واسطے پیار مودی دا ساڈا کشمیر، بندہ بن مودی دا ساڈا کشمیر، صرف میں نہیں پیادا، صرف تسا نہیں پیا دے بین سینا، بندہ بن مودی دا ساڈا کشمیر، بندہ بن مودی دا ساڈا کشمیر، لاما بود تے لاما بود تے بندہ بن مودی تا ساڈا کشمیر، بندہ بن مودی تا ساڈا کشمیر، بندہ بن مودی تا ساڈا کشمیر، لوما بود تے لوما بود تے تحریر، بندہ بن مودی تا ساڈا کشمیر، بندہ بن مودی تا ساڈا کشمیر، آمنا دے لال ہن کرم کما حسن دا بابا آمنا دے لال ہن کرم کما حسن دا بابا ساری مدد کوا آمنا دے لال ہن کرم کما حسن دا بابا ساری مدد کوا غازی میرا مولا کوئی معجزہ بھی کہا موسی مولا اون کولو قبضہ چھڑا غازی میرا مولا کوئی معجزہ بھی کہا موسی مولا